الله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا وزير له ولا مشير له وحده لا شريك له ولا ضد له ولا ند له وحده لا شريك له ولا مثل له ولا مثال له وحده لا شريك له ولا أول له ولا آخر له وحده لا شريك له ولا ولد له ولا والد له ونشهد أن سيدنا ومولانا وحبيب ربنا وشفيعنا وسيدنا وسندنا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله وقال الله تبارك وتعالى في مقام آخر ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون وقال النبي صلى الله عليه وعلى آله وصحبه وسلم بلغوا عني ولو آية أو كما قال رسول الله صلى الله عليه وسلم درود شریف ہے اللہم صلی اللہ عزیزانو د نری پنوس مشرانو کشرانو رونو
پدی مذکورہ آیاتنو کی اللہ جل جلالہ یو عظیم مقصد او یو بہترین مقصد دا انسان دا زندگی و عظیم ڈیوٹی دا انسان فرائض منصبی اللہ ذکر کری زکا چھے انسان دنیا تا بس اللہ نرا لگلے دے اور نئی تمام کائنات دا انسان دا پارا بے معنی مسخر کری دی دا انسان پا پیدا کولو اور دا تمام کائنات پا مسخر کولو کے دا راز پروت دے چھے تمام کائنات با دا انسان خدمت کئی مر اور سپگمے اور ستوری ہواگانے اوبو سمندرنا زمکا آسمان ہر یو شے چھ پا کائنات کے دے دا ہر سب دا انسان خدمت کئی اور انسان با دا اللہ جل جلالہ طرفنا مقرر کردہ ڈیوٹی سر انجام کئی اللہ جل جلالہ انسان دا خپل عبادت او دا سب فرائض او دا سب مقاصد دا پارا پیدا کرے دے چہاگا فرائض اہاگا مقاصد اہاگی ڈیوٹے تا عبادت ہم ویلیشی او ہاگی تا بعض خلق ڈیوٹی ہم وائی او دا کائنات پا اصطلاحاتو کی آگی تا فرائض منصبی ہم ویلیشی اللہ جل جلالہ پا دے آیاتنو کے ہاگا عظیم مقصد بیان کرے دے اہگ مقصد نوم دعوت اور تبلیغ دے اللہ جل جلالہ پدے آیتی کریمہ کے درے ڈیوٹیانے دے انسان ذکر کری دی اللہ جل جلالہ آغا درے ڈیوٹیانے دے انسان فرائض منصبی کی شمار کری دی دعوت الی الخیر او معروف طرف تا خلق را بلل او دا بدو چارو نمانا کول یو لاکھ چلیس ذرا کم و بیش انبیاء کرام اللہ جل جلالہ دا ہمدغی ڈیوٹے دا پارا معمور کریو ہر یو پیغمبر بچراتلو بحیثیت تبلیغی او دائی براتلو اغب اخپل قوم لا دعوت او تبلیغ ورکولو او هغه دعوت بد اللہ دو یوالی دعوتو اطیع اللہ و اطیع الرسول دعوت بہو چھ اے قوم آئی کیو اللہ و منئی صرف دی کیو رب العالمین سجدہ کوئی صرف یو اللہ تا سجدہ لگوئی صرف یو اللہ نا وقت کوئی اے قوم خوف صرف رب العالمین نہ کوئی اے قوم تمہم صرف الہ العالمین نہ ساتئی او دویم دعوت بہغ داور کولو چتاسو زما پلا روان شئی ولی انبیاء کرام دا رب العالمین طرف نہ سفیر بن کر راغلیوی سفیر بن کر 1,24,000 کم و بیش انبیاء کرام دا ٹوٹلی سمرہ چی کائنات تا راغلی دی دا ٹول دا مبلغ پا شکل کے راغلی دی مبلغ او دا غیبت دعوت و تبلیغ داو چیا ایوہ الناس اتقوا اللہ اے خلقو صرف اللہ نو یرے گے یکیو الہ العالمین نہ یرکوئی
اے قوم اعبدوا اللہ، صرف دی کیو اللہ عبادت کوئی. اے قوم صرف دی کیو اللہ نظر و نیاز منئی. ہر یو پیغمبر 1,24,000 انبیاء کرام کائنات تا مبلغ بن کر راغلل. اگوی دا اخپل قوم اخپل حیثیت مطابق اخپل قوم لا اگوی دعوت ورکم. مختلف قومنا مختلف انبیاء تا مختلف مسائل ورسدل. دا دعوت اور دا تبلیغ پلار کے انبیاء کرام تا مختلف مصائب مختلف تکالیف ورسدل. بالآخر دا سلسلہ دا نبوت اللہ پا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم باندے ختم کر. جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی اوذیت فی اللہ. جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم اعلان کی کہ اے زما امتا ماتا رب العالمین پلار کی دمر زیاد تکالیف رسید لی دمر زیاد. جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی و دعوت و تبلیغ کے مالا دمر مصائب و دمر مشکلات را رسولی شویدی کہ زما عمر مشکلات و مصائب ہی چا باندی تیر شوینی دی دینا اڑان دی. تمام انبیاء کرام و نزیات مصائب، تمام انبیاء کرام و نزیات مشکلات، تمام انبیاء کرام و نزیات مسائل جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم تر رسید لی. کلچ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم باندے دا سلسلہ دا نبوت ختم شوا نو یو نبوت تے یو ڈیوٹی دا نبوت تا، یو نبوت تے یو کار دا نبوت تے. نو نبوت خو ختم شو او انبیاء و راتلل خو ختم شول. زکا چھ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم آخری نبی راغلے دے دنیا تا. تر قیامت پورے بدد نبوت چلی گی، بل نبی دنیا تا نشی راتلے. خو ڈیوٹی دا نبوت، کار دا نبوت، فرائض منصبی دا نبوت، آغا چی دعوت و تبلیغ کما شعبہ دا اللہ جل جلالہ دا پیغمبر علیہ السلام امت تا حوالہ کرا. دی آیاتنی کی اللہ جل جلالہ امدغ ذکر کئی. اللہ فرمائی کنتم خیر امہ، کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر. الہ العالمین دا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم امت توئی چی کنتم خیر امہ. اے دا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم امتا تاسو بہترین امت یئی، غرا امت یئی، اعلی امت یئی، اچت امت یئی، مقام و مرتبہ اچت دام. الہ العالمین دا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دو امت مرتبہ بلے اچت دام. الہ العالمین دا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دو امت مقام والے اچتے. یا اللہ دو دوید مقام دو اچت والی وجہ صدا اللہ فرمائی اخرجت للناس. الہ العالمین وجہ بیانی چی دا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم امت مرتبہ و مقام زکاو چتے چی اخرجت للناس داد خلق دا پارا لگلے شوئے. للناس طول کائنات دا پارا، الناس ودا سی سیغہ دا چی طول پچے برابر دی. الناس ند عرب دا پارا و ند عجم دا پارا، ند تورو دا پارا ند سپینو دا پارا. اخرجت للناس تمام کائنات کے لیے نکالے گئے ہو.
الہ العالمین فرمائی چد جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم امت ذمہ داری او کار او ڈیوٹی دادا چد خلق د پارا استلی شیری سشیب کئی تأمرون بالمعروف وتنہون عن المنکر. الہ العالمین فرمائی ڈیوٹی بیدائی تأمرون بالمعروف دنکے طرف تبا خلق لا دعوت ورکئی معروف طرف تب خلق را غواری دا اللہ یو والے دا دنکے کار دے. دا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم سنت دا ہم معروف و بہترین کار دے. نتامرون بالمعروف خلق لبوائی چد جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دا سنتی دا کوا وتنہون عن المنکر. دا نبی کریم صلی اللہ علیہ وسلم طریقینا چکما خلاف طریقی دا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دا سنتنا خلاف لا رئی اغینا و خلق منکی ورطوی بچ دا مکوا دا خکار نوے. اللہ جل جلالہ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم تا بلزے کی فرمائی فاصدع بما تؤمر وَأَعْرِضْ عَنِ الْمُشْرِكِينَ. اللہ فرمائی فاصدع بما تؤمر اے پیغمبرام کھول کھول کر بیان کا سچ تعالی ما درکڑی بما تؤمر چ ما تعالی امر کرے. اللہ جل جلالہ دکم سیزنو چ امر فرمائے لے اللہ جل جلالہ چ کم انزل اللہ دی بلغ ما انزل الیک. اللہ جل جلالہ بلزے کی فرمائی چ ورسوا خلقتا ما انزل الیک سچ تا درغلی دا اللہ جل جلالہ د طرفنا قرآن درغلے دے احادیث زکچ وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى. جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم ہیچ یو خبرہ دزان نکی مگر درب العالمین طرف نہیں کئی اللہ جل جلالہ طرف نہیں کئی. اللہ جل جلالہ دا غپ دل و دماغ باندے خبر القا کئی. جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم تعالی فرمائی فاصدع بما تؤمر سچے امر تا تشیر آغا کھول کھول کر بیان کا. خلق تدعوے چھے خلق اللہ ند کی دو مخلوق ند نکی دو یقین پیدا کئی. اللہ ہر سکولیشی بغیر دا مخلوقات مخلوق بغیر دا اللہ دے رادی نہیں سنشی کولے. اللہ خالق دے تمام کائنات مخلوق دے اولیاء بزرگان ہم مخلوق دے قبرن والا ہم مخلوق دے افسران ہم مخلوق اندارنگی کائنات کی سچی دی حتی کہ انبیاء کرام ہم مخلوق دے. ندے جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دا کلمی مفہوم و مقصد خلق لا بیان کے فاصدع بما تؤمر سچ امر شید دا خلق لا بیان کا داور توے چ اللہ ہر سکولے شی بغیر دا مخلوقات مخلوق یعنی اولیاء انبیاء رسل جبرائیل اسرائیل میکائیل اسرافیل سمرا فرشتی چی دی کائنات کی سمرا جنات چی دی کائنات کی سمرا مخلوقات چی دی مرد و کس پگمیدہ ہر سچی دی دا طول اللہ تا محتاج دی اللہ جل جلالہ دو حکم نالوا ہیچ نشی کولے. اگورا چڑو الہ العالمین پیدا کرے دا دا پرے کولو دا پارا مقصد و غرض یہ دارے چی شیو پرے کئی. کلا چی حضرت اسماعیل علیہ السلام حضرت ابراہیم علیہ السلام تا رب العالمین خوب دا سی وہی والا اکڑا چتا حضرت اسماعیل علیہ السلام قربانیوں کا
حضرت اسماعیل علیہ السلام بوتو او خپیلا سنا دواڑے ور باندے وطڑل او قرآن کریم وی وَتَلَّهُ لِلْجَبِينِ الہ العالمین فرمائی کہ پڑ مخی سملولو پڑ مخی او بیائی چاڑ رواغستا دا حضرت اسماعیل علیہ السلام مرے باندی کی خواب اللہ جل جلالہ دا عرشنا ورطا امر کئی چھے اے چڑے خبردار چڑے تا دے الہ العالمین دا طرف نہ حکم نو اللہ جل جلالہ دا ورطا نو ویلی چت دے اسماعیل علیہ السلام مرے پریکاب نو چڑ مخلوق دا کہنا حضرت ابراہیم علیہ السلام جلیل القدر نبی دا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم جد امجد جد جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم پیدائش ہم داغ پا دعا شعر ربنا وبعث فیہم رسولا ابراہیم علیہ السلام لاس کی چاڑنی ولیدہ ابراہیم علیہ السلام ہم دا غواڑی چی اسماعیل مرے دی پریشی اسماعیل علیہ السلام ہم دا غواڑی چی زما مرے دی پریشی اور ابراہیم علیہ السلام لا سنا ہم دا کوشش کی چی دا حضرت اسماعیل علیہ السلام مرے پریشی زکا چی دا رب العالمین حکم دے بار بار ور باندی تیرئی لیکن دا حضرت اسماعیل علیہ السلام وقت قدر ذرا برابرهم زخمی نشو زکا چی چڑے تا الہ العالمین حکم نو کرے او دا قانون دے چی تمام مخلوق کی تاثیر نشتا تاثیر چولو والا سوک دے سرسو پوری چی دا رب العالمین طرف نہ حکم نشتا نو چڑ حلال والنشی کوئے زکا منگوائیو چی اللہ ند کی دو مخلوق ند نکی دو یقین چاڑ مخلوق دے ابراہیم علیہ السلام پیغمبر دے خوچ دا رب العالمین ند خوخنو ابراہیمی ہمو نشی علالا والے نچے ابراہیم علیہ السلام یو کار نشی کولے نو بیائی چی اللہ نغواری اولیاء بے سنگو کی بیا بے سنگا نور مخلوقات پیران وغیرہ بے سنگو کی حضرت یونس علیہ السلام ابو طبیعت تو فطرت دادے چی ابو لسوک اور پریزی نو ڈوبی گی و غرقی گی پکے کپاتی کی گی پکے خوب سمندر مخلوق دے تو شہرے مخلوق دے حضرت یونس علیہ السلام کشتے نا ابو تا گزار کرے شو اللہ جل جلالہ سمندر تا حکم نہ دے کرے چتی غرقاب آغا دا سمندر پخیٹ کی بیا مہی خلی توا چولو مہی تیر کا میں دیتے ہو رسولو میں داشے حضم کئیو کنا دا میں دی ڈیوٹی دادا چیو شید گنٹی دنیمی نباد حضم کول شروع کی دا سمندر ڈیوٹی دادا چکل یو شے زمد سارے نف متنفس شے ورشی نواغ کی دن دغر کی دو نباد ہلاک شی لیکن کلاچ حضرت یونس علیہ السلام دا سمندر خیٹ للاڑ چتر سو پوری دا رب العالمین خوخنواب اللہ جل جلالہ حکم سمندر تو نو شوے نو سمندر یونس علیہ السلام غرق نکڑے شو بیاد مہی خیٹی تلاڑو میں دی دا غختل چیزے حضم کماب اللہ جل جلالہ حکم داو چے حضرت یونس علیہ السلام صحیح سلامت درغلے دے صحیح سلامت دے بار رہو باسمام یونس علیہ السلام دا مہی پا خیٹ کی 40 پہ او 40 رضی تیری قریب دا سمندر خیٹاب اور پسید مہی خیٹاب اندھیروں کے بیچ میں مزید اندھیرے لیکن دمرا پیاروں کے دنہ دمرا ابو کے دنہ حضرت یوسف علیہ السلام وقت یونس علیہ السلام یو وقت تو ہم نقصان و نہ رسید
زکا سمندر مخلوق دے، سمندر بغیر در رب العالمین دے ارادے نہ ڈوبول نشی کرے، نہ کئی نہ نشی کرے، اور چاروں بغیر در رب العالمین دو حکم نہ حلالول نشی کرے۔ حضرت ابراہیم علیہ السلام دا اللہ دو یو علی دعوت اچلولو، خلق کی دا یو اللہ طرف تراؤ بلل، شرکیاتو بدعاتو نئے منع اکڑا، قوم طول پا غصش۔ حضرت ابراہیم علیہ السلام بادشاہ غخت ورتوئی چھے ابراہیم ماوری دلی دی چی تزما در ربوبیت دا خدای نے انکار کئی، آغا ورتوئی چھے آؤ تو خدای نہیں، آغا ورتوئی کچری دی خبرونا من نشوی نزبت تعالی سخت سزا در کم، قتل بدے کم۔ بہرحال حضرت ابراہیم علیہ السلام تسلیم نشو، زکچی تسلیمی کی سوک چالا مسلم تا مسلم زکوائی چھ مسلم دا اللہ پمخ کی تسلیم شوی، چھ دا اللہ حکم دا پیغمبر حکم راشی نو بس دے تسلیم شودری گی، کہ تمام دنیا پلار کے رکاوٹی دے نہ تسلیمی گی، خوچ ورطاوائی چھ دا اللہ حکم دے دا پیغمبر طریقہ دا بس فوراً ادری گی، وہی چھ بس دا اللہ و دا رسول پا مخ کے زما زور نہ چلی گی۔ حضرت ابراہیم علیہ السلام باندی حکم کو چھ دیر لرگیرا جمع کئی اور بل کئی آلہ اور ڈیوٹی سے شہدہ سوزول اور سے شہدہ مخلوق دے گن، ابراہیم علیہ السلام تی دیر زیاد اور بل کو سو کوئی چکلا وور بلشن دمرا لوی لمبے وی چھ دے ابراہیم علیہ السلام دو ور اچولو سے طریقہ نوا نزدی سوک نشورت لے، او بیا لو یا زنگوی جوڑکلا ابراہیم علیہ السلام پکی کینو، او چکلا اوگد تالے والا ورکنو بیا ور پسی مزی کٹ کرل واقع دو وور مینس تا پریوات، سو کوئی چنا دو وور مینس کے ورطاو چت مینار جوڑ کرے ہو، اغ مینار کے دد اللہ سنب خیت تردلی اور رسے پکیا چاولی رسے لرے زیتا بوتلے چکل اور خد گرم سی اور خیل لمبی شروع کی نو بیا بادا پڑے را کشکو دے با مینار نرو گردیو دے لمبو میستا و پریز کنی نزدی سو کورتلے نشو دم را وورو۔ اسرائیلی روایاتو کی داغی دیر اوگی تفصیل راغلے چھ سمرا اوگد وہ سمرا پلن وہ سمرا اچت وہ، خو بہرحال حضرت ابراہیم علیہ السلام مینار کے ناستے لاسو نپخی دوار تڑلی دی، اور بادشاہ وقت دا خیال دے چھ وہ سو منٹ بعد بدے چگوائی چھ بابا راو رسے گا، یا بدے آواز کئی چھے اے بادشاہ را مدد چا ماستا خدای و ربوبیت امان لو، لیکن ابراہیم علیہ السلام مسلم و موحد و آغا در کٹر موحد و آغا کلاچ مینار کی ناستے در رب العالمین طرفنا فرشتے راغلی ورطوئی چھے ابراہیم آمنگ رب العالمین رالی گلیو، اللہ جل جلالہ سلام پس دا سلام فرمائی چی تاسو لدیو آئی، ابراہیم علیہ السلام کمزے ترسی دل غواڑی دخپل زان خلاص والغا غواڑی، منگ بدے فوراً خلاص کو اڈر کوا کمزے تدیو رسو، ابراہیم علیہ السلام ورتوئی چی لا الہ الا اللہ، اللہ نہ دکدو مخلوق نہ دنکدو یقین گورا فرشتو تاسو مخلوق ہے تاسو تز سوال تاسو ہیچ نشے کولے ہر سکولو والا سوک دے گورا اللہ نہ دکدو مخلوق نہ دنکدو یقین بانی زک کوشش کی۔ ابراہیم علیہ السلام ورتوئی چھ خبردار زچ دکم رب العالمین پو دعوت و تبلیغ و داغ پو تور باندی توریم آغا اللہ ما دا تمام کائنات ناخوینی،
اغتا پتلا چیز دا حق دا پارا نور تا چولے شمام اغتا پتلا چیز سمرا مظالم و تکالیف ما تر رسید رب العالمین وحدانیت دا وجنام نو کچر اللہ جل جلالہ ما اغاڑی نو ما اللہ اخلاص ولے شیز انسان و مخلوق اور فرشتو تسوالنا نکو ابراہیم علیہ السلام دا رب العالمین اسر تپاتشو کہ اے وہ راکونی بردن و سلامن علی ابراہیم، اے وہ را خبردار حضرت ابراہیم علیہ السلام باندی نرم شا معتدل شا، صرف دائمونے چی بردن یخشا کہ اسی دمرا زیاد یخشوے وے چی دے یخ دا وجنا حضرت ابراہیم علیہ السلام تا تکلیف رسید لے وے. اللہ فرمائی بردن و سلاما معتدل شا علی ابراہیم، خسر ابراہیم علیہ السلام بان دانا چی تولی دنیا کی یخشی چی دا دے انسانانو کٹوے اور نغن پخی عرضے کی میں یخے گا، وہ ابراہیم علیہ السلام باندی یخ اور معتدل شا. تمام کائنات تا معلوم دا چی ابراہیم علیہ السلام حق اور اس وزولو کا بچ شو زکا چی اور چشیرے مخلوق دے اور چشیرے اور دا اللہ دے ارادے نہ بغیر سوزول کولے نشیب چارو بغیر دا رب العالمین دو حکم نا پر کولے نشیب، سمندر بغیر دا اللہ دو حکم نا غر کولے نشیب، میدا بغیر دا اللہ دو حکم نا حزم کولے نشیب. دا واقعات پدی باندے دلالت کی زکدا محنت کی گی چا اللہ ند کی دو مخلوق ند کی دو یقین پیدا کئی. جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم چی تشریفی اور نبوت پیغمبری اور انبیاء ختم شول نور نرازی، خود امت ڈیوٹی دا نبوت ڈیوٹی فرائض منصبی دعوت و تبلیغ دا قوم تپاتش. اللہ جل جلالہ فرمائی چی کنتم خیر امت اخرجت للناس، اے امتا تاسو بہترین امت یہ لیکن خلق دا پارا استلے شوئی ڈیوٹی مدادا تامرون بالمعروف وتنہون عن المنکر، خو ترا بلل کوے بدن من کول کوے اگر چی تاسو قتل کرے شئی. دیر انبیاء قتل کری شوی، اورنو تا چولی شوی دی، سمندرونو تا گزار کری شوی دی، کلو وطنو نشڑلی شوی دی. حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم پا خدمت کے حاضر شو. اگد داستان دے چی ابو ذر غفاری پس طریقہ راغلے ہو اور سرنگ رسول خدا صلی اللہ علیہ وسلم سر ملاوش دیر پا مشکلہ دے یرے دے خوف وقت ہو. حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ کہ دے یرے تپوس کولے نشو، دے یرے ورطلار خودلے نشوا واغت نا تپوس کولے نشو. دوا دریش پی تقریباً اکڑے بالآخر رسول خدا صلی اللہ علیہ وسلم سر ملاقات وش. کلاچی مسلمان شو نو پیغمبر علیہ السلام ورطا حکم فرمائے لو مشورے والا ورکڑا کہ اے ابو ذرا موجودہ وقت کی مسلمانان دیر کمزوری دی، اسلام دیر کمزور ہے دے، بدع الاسلام غریبا، افراد نشتا کمزوری دا، لہذا دا عبادات و اعمال زان سرا پٹ کواخ پل وطن تلار شا. حال چاہتا مو آیا کلچ وقت راشی اسلام تا اللہ غلبہ ورکی
بیابا تراشی مدینی منورے تا پس دہاغے نو بیا مزید نور خبری کو. حضرت ابو ذر رضی اللہ تعالی عنہ باروت اسلام جذبہ پکے واد جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دخلے مبارک نے کلمہ ویلے وا دا پیغمبر خلق برکاتی زکا چی پیغمبر عالم ہم عامل ہم پیغمبر چی کم سوئی اگا کئی قرآن وَيَتَأْمُرُونَ النَّاسَ بِالْبِرِّ وَتَنْسَوْنَ أَنفُسَكُمْ وَأَنْتُمْ تَتْلُونَ الْكِتَابَ أَفَلَا تَعْقِلُونَ. اللہ فرمائی جایا تاسو خلق العمر کرے پداسی شی باندے چخپلا پہ عمل نکوئی اور تاسو قرآن دا اللہ کتاب لولی. اللہ فرمائی فلا تعقلون آیا نہ پوئے گئی. وہ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم یعنی تمام انبیاء کرام عالم بھی ہوتے ہیں اور عامل بھی ہوتے ہیں. عمل کولو والا ہم یود علم والا ہم نداغوی پخلک کم سڑے چی عامل ہم یا عالم ہم. عامل ناغد تعویزون والا عامل مراد نہ رہے چی پنجاب کی لولی بڑھنے لگئی چی عامل تعویزات عامل نجوم لاسی پہ جھوڑ کڑی اگا عامل نا اخو دا خیٹ عامل وی خیٹ دا پارا عمل کئی. پیغمبر والا عمل چی اگا دا اللہ پا احکام باندے عمل. نبی کریم صلی اللہ علیہ وسلم زبان مبارک کی دمرت تاثیر دے چیو کسراغ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم تام ورطوئی چی یا رسول اللہ زرمی دیر تنگ سے دے تمامی دنیا نام بس مادا ارادہ کڑی دا چیز مسلمانے گا مماتا کلمہ آیا. پیغمبر پاک صلی اللہ علیہ وسلم آغتا کلمہ ویلا بیاد آغا ماسپخین مانزو وقت چو مونزے ہم جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم پسے وکو منزنا رستو پیغمبر علیہ السلام تراغے ورطوئی یا رسول اللہ زد گناہن عادیم زخو دیر عادی مجرمیم کی دلیشی مانا بیا گناہوشی مانا بیا یا رسول اللہ کا مانا گناہ بیاوشی دوبارہ نو زبسکو مام. پیغمبر علیہ السلام ورطا فرمائی چھے ملگریا دارتا وایا چی کلمہ دے پہ اخلاص ویلے داو کنام اگورتی چی کلمہ میں پہ اخلاص ویلے دا وی ما پسی دی منز کڑے وی وی آو کڑے میں وی پہ اخلاص تی کڑے وی آو وی بزابت دنا نبکی دی دینا زکا چھے چا کلمہ پہ اخلاص ویلے دام پہ اخلاص دی جنابی نبی کریم صلی اللہ علیہ وسلم الفاظ ویلی دی نو اللہ جل جلالہ بے دی منکراتنا من کئی زکا ان الصلاة تنہا عن الفحشاء والمنکر منز دبدو چارونا انسان من کئی دانسی کی دے چے سڑے منز گزارا ہوئی اور بدکارا ہوئی علا بکی گی چی دو منز پشان نہیں کدے او سڑی منز دا مانزا پشان شو نو امید دے چاگا سڑے و بیا منز گزاری بدکار بنی. بہرحال نبی کریم صلی اللہ علیہ وسلم ورطو فرمائل چزا گناہ بدر نکی گی. بہرحال اللہ غطلوی مقام نصیب خپل ڈیوٹی ورطا مقرر اکڑا ورطا ویشتا اسلام نوران دے سکار کولوی ڈاکے میں اچھا ولی وی اس دا اسلام دا پارا ڈاکے واچوا غہران شو چھ اسلام کے سنگ ڈاکی اگر دیکھ یا رسول اللہ اسلام دا پارا سنگ ڈاکے واچوم وی زدر توائم چھ دا اسلام دا پارا ڈاکوشا اقا ڈیوٹی کواچی کمال مخ کے کولا وہ سم ڈاکویا خیر دے خود اسلام دا پارا وی سنگا وی زمنگا موحدین ملگری مکے کفار و مشرکین تڑلی دی کمروں کے یو یہ بند کرے دا دعوت و دا تبلیغ پوجا رانیولی دی رسائیو کی تڑلی دی کمروں کی اچولی دی چتاسو دا اللہ دا یوالی دعوت و تبلیغ مکوئی نتا گرزا
اگا کون سیدھا کوا چی دا چاچا پا کور کی یو موحد تڑلے شوے دے اور چکل در تا پتا ہو لگی چی دا دے کور پا دے کمرہ کے موحد تڑلے دے نو دا شپے پٹ ور آوڑا ڈاکا پہ اچھا واغا سڑے تیرا تختوا دا ڈاکی دی اگا دا شپے ہوا تو گلیو کو سو کی گرزی وی کمرے نا آواز راگے چی اللہ احد یو فریاد کی گی چی اللہ یہ کیو دے اللہ یہ کیو دے سراغے او لگولو چی دلتا دا رب العالمین دا وحدانیت ذکر کی گی دلتا موحد تڑلے دے ورزی تیرا کراش پشوا حق زیلا ورغے دیوال باندے نقب لگئی چی ورواوڑا مام ایواد جہالت دا زمانی معشوقا زنانوا چی دی سرے مخی دی اسلام نوڑان دی مینوام دے ہم پہ عاشق و جنے ہم پہ عاشق عوام آگی جنے ور باندے نظر او لگی دو چی دا خواہ کا زمان عاشق دے او دا خودے رو رزنا زمان نظر تراغلے نرے او نن مالا اللہ دا سی ذکر آکو چینی ماش پداو تورا تیر داو گلے داو حصوک نشتا طول ود دینو زبور سر ملاقاتو کمام اگا جنے اور پس بار روتا آجنے دے آلکتا نزدیکی گی او دا آلکتی واپس رے وس روان دے پشا بار بار جنے اور پس مخل ورزی دیتے بار بار پشا باندے روان دے جنے ورطوئی چی ودا اللہ بندہ طفل نیو کا نئی آغا ورطوئی چی ٹک دا بالکل آغا سڑے ام چی کم توائی جنے ورطوئی چی وظالمہ پرونا پورے خود تپ ما باندے عاشقوی او تاب زمالی دلو پسی دیر زیاد کوشش کولو او ننظر آگلی امستا قدمنا خولو موتا پسی روانے ما تمانا ولی بھی روخی کئے وجہ صدام آغا ورطوئی چھے ملگری یاد ساتا ما داسی کلمہ ویلی داد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ما داسی چا سر یاری کرے دا زدہ غزات عاشق شوم چی دا تمام کائنات دا غبینینا قربان شام زیو حقیقی محبت و حقیقی عشق ترسے دلے امام دا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کلمی ویلو نباد دا امکان نشتا چی زبیا دا غن فرمانیو کمام دا جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم اگا سے پایان معمولی گندے یو منزی کرے دے یو 100 گھنٹے ورسر ناستے یو 100 گھنٹوں کی دمرا زیاد متاثر دے چد کلونو معشو کا مجازی عشق پہ خودو بہرحال حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ دے جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم نا رخصت واغست بار راغے اللہ وحدانیت ازدک دا اللہ یوال ازدک دا اللہ جل جلالہ پوڑان دے آغا تسلیم شو تسلیم بار روت کلی تے رخصت کرے دے جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم داور طویلی چلار شکلی تا اسلام کمزورے رے منگا کمزوریو حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ بار راگے مکہ مکرمی کی بیت اللہ کی مینس کی ادھر دو اعلان کئی چیا ایوہ الناس اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اے خلق طول وارے چی نشتا لائق دا عبادت نشتا دا نظر نیاز لائق نشتا دا اولادن ورکولو والا نشتا حاجت روا نشتا مشکل کشا الا اللہ مگر یہ کیوں اللہ دے او بیاوئی چھے خلق داہم وارے چھے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا اللہ بندہ و رسول دے کفار و راونی ہوئی دائی سنا اشنا خبر اوکڑا دا خواہ کا کلمہ دا و دا خواہ کا خبر دا چی دے باندے پابندی دا پابندی دا بسوک نے بیان نہیں بالفاظ دیگر دا اختلافی مسئلہ دا
تا ولی دیزے کہ دا مسئلہ چھیڑ کرا، اختلافی مسئلہ بنا چھیڑ کئی. خلق راون و حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ دم رضیات وحلو چاغد وحلو دو وجن بے ہوش شو بے ہوش. جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم یوزل منز باندے ولار دے خلق لا دعوت و تبلیغ ناستڑے شیرے کلائیوی مجمیل ورزی خلق تویف یا ایوہ الناس اعبدوا اللہ دیرو ٹلگے لے دعوت و تبلیغ ورکڑے ڈیرستڑے شید رب العالمین تولار دے زکچ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دا اعلان فرمائے لے اوچ قرۃ عینی الصلاۃ زما دسترگو یخوالے زما دزڑ یخوالے مانز کے پروتے. نبی کریم صلی اللہ علیہ وسلم دا اللہ حضور کی ولار دے عبادت کئیو کافر راغے دیر تیشنے والے دے چی ولی دے زمنگا گلیو کسو کی تبلیغ کئی دے زمنگ نارینا ہم نماف کئی زمنگ زنانا ہم نماف کئی زمنگ معشمان ہم نپریدی کمزے کی چدوادری سلور کسان ناسی دے ورزی خلق لداوئی چی اللہ دے کولو والا دے اللہ نہ دے دو مخلوق نہ دن کے دو یقین پیدا کئی دائس ناشنا عبادت لگولے دے دا تبلیغی دے دا نپریدو زکا چی دا بداغ دعوت و تبلیغ سرا منگلا ٹولا علاقہ خراب کی. نبی کریم صلی اللہ علیہ وسلم مونز باندے ولار دے یو ظالم راغے دشا طرفنا نبی کریم صلی اللہ علیہ وسلم مرے مبارک کی اخپل صادر واچولو او بیدا سے تاورا تاو کو دمرا زیادی ورٹین کو چی جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم سا مبارک ادری دا استرگی بار راوتی او بے ہوش پریوت. ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمائی وہی چی زما زڑ باندی وور و لگے دو او ما ورمنڈکڑا جنابی نبی کریم صلی اللہ علیہ وسلم دخلا سولو کوشش میں ہوکم او دائے ہوئی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ چہ اے ظالمانو اتقتلون رجلا ان یقول ربی اللہ اے ظالمانو تاسو حق سڑے وجنے چاگا دعوت و تبلیغ کی صرف دعوی چیز ما رب اللہ دے دا خوص گناہ خبر ہے نا دا خوی وا اتفاقی مسئلہ دا اختلافی نظام. جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی کہ مالا دعوت و تبلیغ کی دمر تکالیف راکڑی شوی زو دمرا زیات والے شوے ٹکولے شوے امام چی دمرا تکالیف و مسائب آڈو اچھا تکائنات کی ملاؤ ندی تمام انبیاء و نازیات تکالیف جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم تملاؤ دی اور بیا کلاچ جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم وفات شو ناغف فرائض منصبی دعوت و تبلیغ کار امت تا حوالہ شو صحابہ کرام و ہر یو چوک و ہر یو جماعت و ہر دا اللہ کور و ہر میدان تا دا اللہ کلیم رسول راب دا عظمی کڑے وہ چار زیتب دا رب العالمین توحید رسو دا اللہ یو والے باہر زیت رسو ہر کور ہر دروازے تا نا اللہ جل جلالہ انبیاء والا ڈیوٹی اگو امت دے امت محمدی صلی اللہ علیہ وسلم تا حوالہ کرے دا نو قرآن کریم کی دی آیاتن کیا اللہ جل جلالہ دو مسلمانانو ڈیوٹے ذکر کئی درے. اللہ فرمائی چتاسو ڈیوٹی دادا چتاسو بام خلق دا اللہ لارے ترا غواڑی خیر طرف تبیرا غواڑی. اول ڈیوٹی دادا دعوت الالخیر اور دویم ڈیوٹی امر بالمعروف اور دریم ڈیوٹی نہیں عن المنکر. خیر طرف تا ہر یو نیک ہر یو خیر طرف تا دخل قرا بلل او ہر معروف طرف تا دخل قرا وقتا
ہر جائز کار چی دا اللہ و دا رسول حکم چی اگے طرف تا دا خلق رابلل او دریم دا ہر بد کار نہ دا خلق من کول. اللہ فرمائی وَلْتَكُن مِّنكُمْ أُمَّةٌ يَدْعُونَ إِلَى الْخَيْرِ، چاہیے تمہارے اندر ایک جماعت ہو پکار دے چتا سکے واڈل ہی بلکہ کہ اللہ فرمائی جہاد سمر لویا فریضہ دا عظیم فریضہ دا دا جہاد برابر یو عبادت دنیا کی نشی کے دے. پیغمبر پاک صلی اللہ علیہ وسلم نا یو صحابی تپوس کئی یو انسان یو سڑے ورطا یا رسول اللہ طول کائنات کی بہترین عمل کم یو دے بلکہ دا ورطا ویچی دلنی علی عمل یعدل الجہاد، مالا دا سے عمل اخایا چاگا جہاد سرا برابر. پیغمبر علیہ الصلوۃ والسلام ورطا فرمائی چلا جدو دا سے عمل رو زپی جنم نہ چد جہاد نہ آلائی. خودیا ہم دعوت و تبلیغ اور علم و تعلیم و تعلم دا دمر اوچتا پیشہ دا چھ قرآن کے اللہ فرمائی چستاسو دا پارا دا نئی پکار چھ ٹوٹل ٹول جہاد تلار شئی سکسان دے دا سیوی چھ آغا دا اللہ دین زدکی و بلتے ہو رسائی علم زدکی و بلتے ہو رسائی. اللہ فرمائی وَلْتَكُن مِّنكُمْ أُمَّةٌ يَدْعُونَ إِلَى الْخَيْرِ، پکار دے تاسو کی واڈلئی چی آغا دا خیر طرف تا خلق را غواڑی نکے طرف تا وَيَأْمُرُونَ بِالْمَعْرُوفِ، پکار دا دے چی آغا دا نیک کار طرف تا خلق را غواڑی جائز و طرف تا یامرون بالمعروف وینہون عن المنکر، دا پکار دی چاغ د بدو چارنا خلق من کی. اللہ جل جلالہ دے د پار دا ڈیوٹی امت لاور کڑے دا چ ہر یو امتی ہر یو دا اللہ جل جلالہ بندہ پدے باندے مامور دے چاغ د اللہ یو والے دا اللہ توحید خپل یاد کی وبلے اور سئی. صحابہ کرام دا دعوت و تبلیغ چی یا ایوہ الناس اتقوا اللہ، یا ایوہ الناس اعبدوا اللہ، اے خلقو ٹولی کیو اللہ نو یرے گئی یکیو دا اللہ عبادت کوئی یو دا اللہ پنم باندے نظر و نیاز منئی زکا چی للہ ملک السماوات والارض، زمین اور آسمانوں کی بادشاہت کا مالک صرف اور صرف ایک اللہ ہے. زکچ مالک یوم الدین، دا دنیا خولا پرے دا روز جزا کا مالک حقیقی بھی اللہ ہے. اللہ جل جلالہ تمام کائنات تا رزق ورکولو والا دے، اولادن ورکولو والا دے، حاجت روا مشکل کشا دے. نو کلا چا اللہ حاجت رواو مشکل کشا دے نو وظالمام اللہ نہ سوا بل چالا سنگا آواز کئی او چانا وقت کئی دے دعوت و تبلیغ دا پار اللہ فرمائی کنتم خیر امت اخرجت للناس، اے امت محمد صلی اللہ علیہ وسلم تاسو بہترین امتی ای لیکن تاسو ڈیوٹی دادا چی تاسو بخلق نیکے تارا غاڑے و بدو نبے من کوئی وَتُؤْمِنُونَ بِاللَّهِ، ایمان بھی صرف اور صرف اللہ پر رہے گا. زڑ کے بدے ہم عقیدہ راسخ ہے، زڑ کے بدے عقیدہ سنگ راسخ کی گی چی دا اللہ دن لسا ٹیم ورکے قانون دے دنیا چی کم سیز باندے ٹیم نرے خرچ شوے مال نرے خرچ شوے جان نرے خرچ شوے آگا شے بھی قیمت اخکال کلچی او سیز باندے دا دری سیزو نولے گی آگا دیر بیکار شے ولی نہیں ستاسو پا دے علاقوں کی دا بیکار پٹی چھ سوک بے پا روپے باندے وانخلی کا دا بار علاقے نا خلق راش خستاسو دا پلارونو دا نیکونو زمانونا پا دے پٹے جیدادونو کی خوارے شوی دی مال وقت جانے پہ لگا ولے دے
نن د 5,000 روپے زمکه باندې تاسو دو درې لکه خرچه کوي او بل نه پرې جګړه په کوي مرګونه په کوي اعلان کې ناجایز وجدار چې کوم سیز باندې دا سیزونه ولګي نو د دین قدر د توحید قدر د الله د یوالي قدر دا موږ سره ځکه نشتا چې بس بنایا ہوا روټه دا موږ لرا کړی شوی دا په دین باندې څوک ستړي شوی نه دي او بس کلی کی اوسیږي بچینه چې کله مور تنگ شي نور پسې شهر والی وي شړي چې جمعه تلار شه نورانی قاعده الف با تا سا جیم خا خا بس بیا غازی بے پیسو تاسو له دین ملاویږي منځونه بے پیسو بھی قیمت یادیږي اللہ بے پیسو من پہ جندلے رے اس تکلیف میں پندے برداشت کرے صحابہ کرام ابھی سراد دین دمرازیات محبت تو دمرازیات منے وا حضرت عثمان ذوالنورین رضی اللہ تعالی عنہ صلح حدیبیہ کے جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم طرف نام سفیر بن کر مکہ مکرمے تلاڑو اور مسلمانانو دا عادتو پیسے بے اوچھتے او زیادہ تر چی سڑے کلا غٹ سڑے نو هغه خامخا پیسے خطا غرزئی نو علتا ور تخپلو تربوران ہوئی چی تسفیری دیر غٹ افسری اور محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سفیری نو تداسی چلو کا چی دا لنگ دے ڈیرو چت کڑے دے طول لنگیلی پا کخکاری مرا خلق بوئی جی دا سا جٹ کیراوال را گلے دے دا غرونو والا لگو نے اخکتا کدا پیسے آغا ورطوئی آترکو سنت نبی صلی اللہ علیہ وسلم آترکو سنت النبی صلی اللہ علیہ وسلم دے ہاولائی الحمقا ارے خدا کے بندے میں جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم کی سنت کو ان جاہلوں کے لیے چھوڑ دوں یہ نہیں ہو سکتا مرا داخو مشرکین مکہ دی دوی دو پارا زہر گز دا سے نکوما ولی دا غوی پیوینا تو یشیوام اغوی پی مالو جانو وقت لگولے ہو زکاة دین ورسر زیاد قدرو جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم فرائض منصبی امت کو منتقل کرتے ہوئے اعلان کی بلغوا عنی ولو آیا یوزل تمام صحابہ کرام راجم کڑی دی ورطوئی چھے زما امتیانو ما تاسل دین و رسولو کا نام اللہ حل بلغتو ارے میں نے دین پہنچایا ہے کہ نہیں بولو ورطوئی یا رسول اللہ تائی بہترین حق ادا کرے تاخو دعوت و تبلیغ کی زندگی تولا صرف کرا یا رسول اللہ زمن خزنر دے خبر کرل اگر ورطوئی چی خواب دے گواہ سے گئی اور دے ورطوئی چی علا فلیبلغ الشاہد الغائب ارے یاد رکھو جتنے بھی حاضرین ہو غائبین تک یہ باتیں پہنچا دو ستاسو ڈیوٹی دا چی تاسو مانا دین زدکن دو دنیا کونے کونے تے ورسوئی بلغو عنی ولو آیا اگرچہ چھوٹی سی بات کیوں نہ ہو واڑا گنڈی خبرہ ولی نہیں دے جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم دو دین متعلق چیوی ہوئے رسوئی چاہتا دا موائے چی مرد اخو واڑا گنڈی مسئلہ دا امام مالک رحمت اللہ علیہ تسوک را گئے سوالیتی کولو ورطوئی چی امام صاحب دا فلانے مسئلہ سنگا دا فلانے سنگا دا یو زلیتی 32 سوالونا کریو پا دیرو کی ورطلا ادریو ہوئی چی ما تا پتہ نشتا سو مسائل جواب والا ورک زکا چی دا تمام کائنات علم ما کانو ما یکون صرف چاہ سر دے اللہ سر دے ہر سرے دا ما کانو دا ما یکون عالم نشی جوڑے دے آغا ورطا ہوئی نبی کریم امام مالک رحمت اللہ علیہ نے یو سوالو کو امام مالک رحمت اللہ علیہ ورطیش لا ادری نیم خبر ما تا پتہ نشتا اگا سائل ورطوئی چاہیا تالا دام ندر دا خودیرہ وڑاگو نی مسئلہ دا تالا سنگن درزی امام مالک رحمت اللہ علیہ تکسور شد غسینا
ورتوئی جی خدا ظالمہ دا اللہ دا دین مسئلے تا تو وڑوائی. نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائی بلغوا عنی ولو آیا، چھوٹی سی بات کیوں نہ ہو جو تمہاری نظر میں بہت چھوٹی لگتی ہے، بلتے اور سوا ڈیرا واڑا گندی خبر ولی نہیں تالا چدر اور سدا بلتے اور سوا حق تے پتا والی دی مسلمانان نو لہذا دا دے حق ادا کولو دا پارا مسلمانانو تپکار دی کہ ہر مسلمان اخپل اولاد اخپلو بچو اخپلو کشرانو تا دا نصیحت و وصیتو کی کہ بچیا وقتو لگوا دا اللہ پلار کے ٹائم وہ لگوا دا اللہ پلار کی سلریش گھنٹے زندگی منگلا چارا کڑے دا اللہ را کڑے دا. اللہ دا دی زندگی ورکون کے دے دا دی بدن پیدا کون کے دے بیا حقا اللہ تانا یو 100 گھنٹے جوند غواڑی، اللہ تانا یو 100 لمحے غواڑی، یو 100 رضی یو 100 شپے غواڑی، اٹول عمر تعالی در کرے یو 100 شپے وہی مال راکا. سمرا ظالم دے انسان چاہا مالک کے حقیقی چراغ دار سے مالک دے تانا دا خپل مال سوال کئی ہوتے والا نور کئی زیادے دے کہ نہ دے چھ ترسو پر مدا اللہ دین کی دا اللہ لار کی وقت نہیں لگا والے عمر پر منگ تاسو کی دین نہ رائزی منگ سر قدر نہ پیدا کیجئے انشاءاللہ ارادہ مدار ٹولو کن. واخر دعوانا الحمدللہ رب العالمین. اللہم زیننا بزینت الایمان، اللہم زین اخلاقنا باخلاق القرآن. اور یاد لرئی ایوب